करते हैं बेकसों को परेशान ईद पे, करते हैं बेकसों को परेशान ईद पे, होता है घर बतूल का वीरान ईद पे। हैदर का सर कटा कभी मुस्लिम हुए जिबा, हैदर का सर कटा कभी मुस्लिम हुए जिबा, सैयदा को लूटते हैं मुसलमान ईद पे। मोमिनीन इकराम खतीब आले मोहम्मद बहरुल मसायब जनाब अल्ताफ हुसैन मेलसी आलम बामल और बहुत अच्छा मसायब खान जाकिर आले मोहम्मद ने मौला कनात ने जुबान मजीद तासीर ता फरमावे। बाबुल हवाइज हजरत अमीर मुस्लिम अलैहिस्सलाम ने शहादत पढ़ सुन और सरकार ना ताबूत बरामद थी। आप तो बासीदुल जाकरीन मुसवर गमे शबीर जाकर सैयद जैगा मबादशाह साबूटे वाले सैन पाक ने जोड़ी ने शहादत पढ़ सुन। بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل الساعة وليا محافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد خدایا بحق سیدہ ذکر محمد و آل محمد اس عظیم عبادت نام اپنے بارگاہ وچ قبول فرما محمد و آل محمد دے اس امت دے بے حساب فضل و احسان دا واسطہ بانیان مجلس حاضر معاملین مجلس حاضر شریکان مجلس حاضر مرد و مستورہ دے سب دے شریف مقاصد پورے فرما جڑا بندہ محتاج خدا ہے محتاج دعا ہے وہ آمین نہ کھے جڑا بندہ خدا تو ہی بے نیاز ہے اندے نال شیعہ دی کسے دور وچ کوئی گل نہیں بہت بڑی دعا ہے خدایا اس امت تے محمد و آل محمد دے بے حساب احسانات دا واسطہ مومنین جہان نو آپس وچ اتحاد عنایت فرما مومنین جہان نو اتفاق عنایت فرما سر رل مل کے اپنے آخری وارث دا صحیح معنی چ انتظار کرن دی توفیق عنایت فرما سر سارا نو امام زمن دی فوج شامل فرما ملکہ کونین ام الحسنین بی بی اس دھرتی تے رہن والے ہر ہے حسین آکھن والے انسان دی حفاظت فرما مشاہد مشرفہ خصوصاً روضہ صدیقہ صغرا اور روضہ سرکار شبیر دی حفاظت فرما تریاں دعاواں دے صدقہ مالک مریاں دعاواں بھی مستجاب فرمائے عبد بانیان دیاں بالخصوص مالک شری حجات پوریاں فرمائے سید السادات قاری القصائد بحر المشائد جناب سید علی رضا شاہ صاحب بخاری دی مالک توفیقات خیر وچ اضافہ فرمائے رب صلی علی محمد و آل محمد وعجل فرجا قائم آل محمد درود بر محمد و اہل محمد تھوڑا زور لا سکتے ہو تے اونچی صلوات پڑھ لو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله والصلاة على أهلها ما بعد قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وأنا من الحسين صلوات توجہ ہے جی گزارشات چھوڑ میں اس بستی ہے جو پہلی دفعہ آئے پچھلے سالی نہ دا حکم آئی اتفاق ایسا ہے میں نے بخار آئی تاپ دا زور آئی تو اتفاق ایسا ہے جو اس دفعہ پوزیشن ہی ہوئے میں سوچا ہے بھی ہر سال میرے کو لان دن تھے بھائی بھی ان مجلس بھی پڑھ دن میری تھے میں نہ گیا تھے ہن تو لڑائی علی گالے جیسا بھی یہاں حاضر خدمتان 10 جملے فضیلت حسین نے پڑھنا چاہتا
فضیلت حسین دا پہلا جملہ، جس جیسا جس جیسا اُدھے معبود دی نگاہ چ دوسرا ہور ہووی نا اس عابد نو حسین۔ جتنی توفیق ہوگی اتنا بولنا، جتنی سمجھ ہوگی اتنا ضرور بولنا۔ سارے دن دی تو مجلس ہوئی ہے، یقیناً آخری مجلس اوکھی ہوندی ہے، تھوڑا مجمع بولے، جڑے نہیں بولے تاری خاطر ایک جملہ ہو بولنا۔ کمزور نہ رہے، جملہ سنو پسند آئے پھر بولنا، جڑے نہیں بولے خصوصاً انہاں دی خاطر، حسین تاری اندر ہے، لفظ تاری زبان میری ہے، ایک جملہ ہو رہا دیں۔ جڑا بادشاہ عالم تنہائی چ، عالم مسافرت چ، عالم غربت چ، مقتل دی زمین تے ایک سجدے نال نانے بابے دا مسجود بچا لوے اس ساجد نو حسین۔ میں مطمئن نہیں ہوا تاری زبان تے نام حسین کیوں نہیں آیا؟ کیا حسین والے اگلا جملہ پڑھنا سید، میں تارے مجمع نے ایک گل کر، میں پورے ملک کی کیتی ناراضی نہ ہونا، میں خود مدارس دینی ادا پڑھایا بندہ، میں 10 سال پڑھایا ہے، پڑھنا تو دور دی گل ہے، جو پڑھتا پیا مستندات ہی چوئے۔ جڑا بندہ ہاتھ چاہ کے علی دا نام چاون تو گھبراوے، میں اس بندے نو شیعہ نہیں سمجھتا۔ وجہ جانتے ہو؟ وجہ یہ جو ملا نو پتہ ہی کوئی نہیں، ہاتھ چاہ کے علی دا نام چاون غدیر اچ محمد دی سمجھتا۔ سلامت رہے جی، بازو بلند کر کے علی دا نام چاہنا غدیر سید الانبیاء دے سننا۔ جڑا بادشاہ عالم تنہائی چ ایک سجدے نال نانے بابے میر ماں دا مسجود بچا لے اس ساجد نو حسین۔ ایک جملہ ہو رہا دا، کون ہی کریم کربلا، کون ہی شہنشاہ شط الفرات، کون ہی اللہ دا ولی اعظم، جڑا بادشاہ ظاہری حیاتی دے پہلے روز، ظاہری حیاتی دے پہلے روز جھولے چ سم کے ایویں ہلکی جی مسکراہٹ دا اشارہ کر کے آسمانی مریض نو زمین تے بلا کے ٹھیک کر کے بھیجے اس طبیب نو حسین ابن علی۔ سبحان اللہ مہربانی جناب، ایویں بندہ ضد کر لئیے سرکار حسین نال تے حسین والا نال، تے غور نہیں فرمایا دنیا تے ٹر پھر تے ویکھ کل دو ہی شہر ہیں جڑے مولا ہیں، ایک عرش مولا، ایک کربلا مولا، ایک ساجد دا بنایا ہوا، ایک مسجود دا بنایا ہوا، ایک عابد دا بنایا، ایک معبود دا بنایا ہوا، ایک رائی دا بنایا ہوا، ایک ریت دا بنایا ہوا، ایک اللہ دا بنایا ہوا، ایک حسین دا بنایا ہوا، تیسرا مولہ خود سارے کسی امام بھی نہیں بنایا۔ معلوم ہویا مولہ بنامن واسطے یا اللہ ہونا شرطے یا حسین ہونا شرطے، مولہ بنامنا ہو گئی یا اللہ ہونا ضروری ہے۔ بسم اللہ کرنا سید، بسم اللہ کرنا سید زادہ جی، بسم اللہ کرنا سیدہ دی امانے چوو، سیدہ دی امانے چوو، صدیقہ کبریٰ دی امانے چوو۔ میں اوکھا کھڑا پڑھدا، سوکھا نہیں کھڑا پڑھدا، کہیں دا پھیپھڑا پھٹی، کہیں ہارٹ اٹیک ہووی، پڑھن میں قرآن لگا، ایک عرش مولا، ایک کربلا مولا۔ میں مالک تے سوال کیتا ہے، مالک رحمان تے عرش نو مولا چ بنایا، تیرا وقت کتنا خرچ ہویا؟ قرآن جی تین جو عرش نو مولا بنایا، تیرا وقت کتنا خرچ ہوئے؟ مالک فرمائے دے میں سی اللہ فی ستہ تی ایام، میں عرش نمو اللہ بنایا میرے 6 دن خرچ ہوئے، فی ستہ تی ایام، فرمائے دے میں عرش نمو اللہ بنایا میرے 6 دن خرچ ہوئے۔ جملہ پڑھا تے حسین دی ولایت تنور میں تیرے چہرے تے کیوں نہ ویکھا، کیا ہے اللہ تے کیا ہے حسین، پھیپھڑا پھٹی تا معافی مگدا، جڑا بادشاہ 6 دن وچ مو اللہ بناوے اس نو اللہ دین، جڑا 9 گھنٹے اللہ چا بڑا بھی اس حسین ابن علی۔
ایمان والے توجہ ہے جناب، جڑا چھ دن مولا چ بنا اس نو اللہ دے، جڑا نو گھنٹے چ مولا بنا. بزرگوں تمہارے حوالے ایک جملہ کر، بسم اللہ بسم اللہ، اندر بہرود مصائب سید الشہداء جناب سید پیر زیب بادشاہ سے تشریف لائے. کیا خیال ہے چھوڑ لیا یا پڑھ لیا؟ بس مختصر جی جناب دو اشارے تے مصیبت کا جملہ پڑھ دیں. میں تو کوئی مرضی کی شاید پڑھواں گی آواز جو ٹھیک ہوئے نا، مگر شاہ صاحب دے حکم دی تعمیل کو میرے بعد بند پڑھ نہ لے سو، میں ایک جملہ اور پڑھ لیں. جڑا چھ دن چ مولا بنا اس نو اللہ دین، جڑا نو گھنٹے چ مولا بنا اس نو حسین ابن علی آخویں. اگر آخسے تو مجلس تو بعد میں بہر آسا، مرضی دے بندے کو پوچھ کے آ، مرضی دے بندے کو پوچھ کے آ، ایک اشارہ پیا کرتا ہوں. بزرگ دعا فرمائے، سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى. عرش اتنا بھی سونا محلہ ہے قرآن دی روح نال میرے محمد دی ایک زیارت دے قابل نکلا. جملہ مکمل کرائے، اگر گل سمجھ آئے تو پھر جملہ ضرور مکمل کرائے. جڑا محمد دی ایک زیارت دے قابل ہوئے انہوں عرش مولا دین تے جہن دی ہر شب جمعہ زیارت فرمائے. اس نے کربلا مولا کھا، مرضی دے بندے تو پوچھ، جدہ تیرا نبی شب معراج عرش مولا دی سیر واسطے گئے، نبی پیر جوتی نہیں لائے. میری ایک مستقل مجلس ہے کہ شب معراج حضور کس کس شہر دی زیارت اور سیر فرمائیے. ترے بستیاں دے تمام علماء لکھے ہیں جی، بیت المقدس، قم، کربلا. شب معراج حضور زیارت فرمائی، عرش مولا دی محمد زیارت کیتی ہے، نبی پیریں چ جوتی نہیں لہائی. جس مولا دی زیارت محمد جوتی پاک کے کرے انہوں عرشا دین، جنہوں لہا کے کرے انہوں کربلا. میں اپنے استاد مرحوم قبلہ علامہ حسین بگجارہ صاحب تے سوال کیتا، میں کہا قبلہ یہ فرماؤ، جس لیے اصل کربلا مولا دی تاریخ پڑھتے ہیں تے مقابلے چ عرش مولا دی تاریخ پڑھتے ہیں، عرش مولا تو کربلا افضل کیوں نظر آتا ہے؟ انہاں فرمایا میرا بیٹا یہ کربلا دا حق ہے. میں کہا قبلہ کوئی ایسی دلیل عطا فرماؤ جس دلیل نو ہر اہل سنت ہر مسلمان تسلیم کرے. انہاں فرمایا یہ کربلا عرش مولا تو کیویں افضل ہویا، پہلے عرش دی تخلیق تے غور کر، پھر کربلا دی ایجاد تے غور کر، تینوں تفضیل سمجھ چاہے سی. کربلا عرش مولا تو ہزار گنا افضل ہے بھائی، اس واسطے اس عرش نو اللہ نے پانی چو خلق فرمایا، کربلا محمد دے خون نال آبادی، خون پانی تو افضل ہے. کربلا دے میدان وچ کتھائیں اکبر دا خون، کتھائیں قاسم دا خون، کتھائیں آلیہ دی جوڑی دا خون، کربلا دے صحرا وچ کتھائیں کتھائیں شبیر دیاں کٹیاں رگاں دا خون. معافی دیو تو جملہ آکھاں، کربلا دے میدان وچ کہیں کہیں مقام تے بی بی زینب دے متھے دا خون. کربلا نو جنت جی بسم اللہ کرا، کربلا نو جنت نما بنائی بہن بھراواں، مگر بہن بھراواں تو مولہ نہیں بنا. کربلا مولا اس لیے بنے جس لیے حسین دی زخمی کرنا والی تھی آ کے پیو دے پہلا سوال کیتا ہے، بابا ہن میں سمنا کے تھی. کربلا اچ کم سے کم 72 تے زیادہ تو زیادہ 313 شہداء دا خون ہے. اس خون اطہر نے کربلا دی زمین نو خاک شفا بنایا ہے. لفظ آکھاں ایک ایسا خون ہے جڑا لڑھا تے حکوف ہے، مگر اس خون دی خوشبو اج بھی کربلا دی مٹی جوان دی کہنا جناب مسلم دا لڑھا کوفے، خوشبو کربلا دی مٹی جوان دی.
علماء فرمیدن کربلا دی پہلی قربانی رکیہ دے بخت دی قربانی، چار ایسیاں غربتیں جناب مسلم دیاں جنہیں جلا شریک غریب ہیں، ویسے تلقہ بے امیر مسلم مگر دل آدھ ہے جو بندہ کہیں کہیں لے آکھے غریب مسلم، جڑا امیر ہائی 18,000 ہاتھی دے ہاتھے چائی، جڑا غریب ہویا ہے کوفہ دے سارے دروازے بند، ہکے وقت چے امیر بھی ہے ہکے وقت چے غریب بھی ہے، پڑھے لکھے سارے احباب جان دے ہو کہ سرکار مسلم نو امیری دا لقب غریب حسین عطا فرمایا، جڑا سرکار مسلم دربار چ پیش ہوئے نا تے کمینے آکھیا سلم علی الامیر، امیر تے سلام کر، جناب مسلم فرمائے ما ولی الامیر سوا حسین، فرمائے توڑے جو جنگل چ ودا رلدا ہے میرا امیر صرف زینب دا ہے، اجرکم اللہ اجرکم اللہ اجرکم علی السیدا، فرمایا توڑے جو جنگلے چ ودا رلدا ہے میرا امیر صرف عباس دا مرشد ہے، ایہو آواز سنیے حسین دی، حسین کھڑے ہوئے فرمایا مسلم دشمن دے گھیرے چ زہرا دے پتر نو امیر پیا دے، میں وعدہ پیا کردا اج تو بعد لوگ تینو امیر سرے سے میں نو غریب سرے سے، میں شہادت دے دو جملے پڑھن تو پہلے میرا دلے میں تو نو دو لفظ آکھا، میرا اپنا دلے ہاشمی ویڑھے دی غربت دی تاریخ چ واحد غریب واحد مظلوم مسلم قتل تو بعد پورے 17 روز جیندی لاش کوفہ دے قصائیاں دے بازار چ لٹکی ہے، لاش لٹکی ہوئی ہے، جڑا بندہ سودا خرید کرنا ہویا پہلے مسلم نو پتھر مارے، ہاشمی ویڑھے دے مرداں تے مزدوراں پتھر جھلن اپنی زندگی وچ، اے کوئی او غریب مرن تو بعد جدی لاش نو پتھر لگدے رہ گئے، ہو سکدا ہے مسلم دفن ہی نہ ہویا اگر کوفہ شہر وچ میسا میں تمار دی زوجہ نہ ہویا، جے رات دے ٹائم چھپ کے سولی تو لاش لہائیے، اپنے رشتے داروں نے بلا کے آ دیے مہربانی کرو رات دے ٹائم شریعت دا حکم ہے اگر میت مرد ہوے غسل مرد دے وے، میت مستور تو ہوے غسل مستور دے وے، بھی سمے تمار دی زوجہ رو کے آ دیے میں میت نو غسل دے وہاں اگر میں مرد ہوں، مہربانی فرماؤ زہرا دا غریب داماد انہوں غسل دیو تے غسل دیون تو بعد آدھ رات دے ٹائم چپ کر کے چھپا کے میت، شاہ جی میں لفظ لاہور آکھا ہی بیٹھا پر مینوں یاد ہے آکھا پچھلے سال ہے، اج مضمون سال بعد کھڑا پڑھدا لفظ کوئی اگہ پیچھا ہو سکتا ہے، میں گل ممبر تے کر لیندا ہوں، پچھلے سال لاہور جملہ پڑھے ہاشمی ویڑھے چ کل دو ایسے میت ہیں جڑے مسلماناں دے خوف تو چھپا کے دفن کیتے گئے، پہلا میت امیر مسلم دی، دوجا میت غریب زہرا دی، سرکار مسلم نو مسلمانہ دے خوف تو ہانی دی زوجہ اور جناب میسا میں تمار دی زوجہ نے چھپا کے دفن کیتا، اور ایمیں مدینہ شہر جو میرے مولا علی نے زہرا دا میت مسلمانہ تو چھپا کے دفن کیتا، جی بسم اللہ اچھا جناب مسلم دا حصہ ہو گیا، تسا سید ہو بزرگ ہو، چلو میں ایو حصہ پڑھ دینا اجازت ہی اے ہو گیا، میں ایک جملہ جناب سید دادا پڑھا چا سید دادا دوہرے دا پیے، تسا تے گل کیتی ہے نا جو میں جاندا جڑے بندے مینوں جان دین پورے ملک وچ ترائے مضمون میں سب تو زیادہ پڑھے سرکار حسین میں سب تو زیادہ پڑھے، جناب سیدہ میں سب تو زیادہ پڑھیے، شان رسالت میں سب تو زیادہ پڑھیے، میں ایک غربت دی وجہ دساں متا یہ علاقہ یہ مجمع سمجھتا ہوئے تے گھر تک روندے ویسو، اللہ نہ کری اللہ نہ کری، اج مجلس پاک دے اختتام تو بعد کسے غریب تو غریب گھر وچ کسے غریب عورت دا انتقال ہو ونجے، اس عورت دیاں دھیاں ہی ہوویں، اس عورت دے پتر ہی ہوویں، دھیاں ہی چھوٹیاں ہوویں، پتر ہی چھوٹے ہوویں، جس لے دھیاں دے سامنے ماں مرسی نہ تے دھیاں دے منہ چوں پہلا وین نکل سی لوگو اساں اجڑ گئیاں،
رشتے دار بعد چ پہنچے سب تو پہلے محلے دیا عورتیں کٹھیا ہو گئے بولنا میرے باپ محلے دیا عورتیں کے میت سنبھال لے سن ایک بہن اکثر انہوں کی عمر تھوڑی ہے انہوں کی ماں مر گئی ہے گھر کے کام نہ کرن دیو رو نہ تو کروں کیا یہ وہ لفظ ہے جن لفظوں سے میری قوم دے جوان ہر وقت گلیاں بازار چ ماتم کر دیں 1400 سال بعد بھی مسلمانوں کے دل اتنا رحم ہے غریب تو غریب عورت دے میت دے محلے دیا عورتوں کا رش ہوں مینو زہرا کی عربت کی قسم ہے مدینہ شہرا میت ہائی محمد کی دھی زہرا رومن والے کل پانچ فرد سبحان اللہ تیری محبت نو سلام ہے کہندا میت ہائی جی بولنا جی کہندا میت ہائی محمد دی دھی دا رومن والے کتنی فرد ہے بولو رومن والے کول پنج فرد نام چاہ بابا جی دو زہرا دے پتر دو زہرا دیاں دھیاں تے پنجویں ہائی فضا آدھ رات ڈھل گئی ہے پانچ فرد زہرا دے میت تے کلیاں بہ کے روندے رہ گئے پتہ نہیں علی سردار دی مجبوری کیا آئی جتنی دیر ہے پانچ فرد سیدہ دے میت تے کلیاں بہ کے روندے رہے اتنی دیر میرا مولا علی باہرلے دروازے چ بہ کے منہ گلی والے پاسے کر کے جس لیے رات ڈھلن دے نیڑے آئیے نا شام والی بی بی نے ماں دے میت تو متھا چاہیے جوانی مانے سامنے ڈٹھے تو میت دے دوجے پاسے حسین روندا بیٹھا 5 سال دی زینب اٹھی نہ گئی ہے حسن والے پاسے نہ گئی ہے حسین والے پاسے تو کانڈی کر جگر چو ہنجا سی بیٹھے جو بیٹھے رون دی نیت تے 5 سال دی زینب ڈر دی ہوئی فضا دے کنڈ دے پچھو والے فضا دے گل چ بہی پا کے دے فضا مینو اج پتا چلے میری ماں تینوں بہن کیوں سدے جان دیا تے میت تے اومے وین کرنے دی میں زہرا دیاں دھیاں وین کرنے اج رقم اللہ بھائی اج رقم اللہ اج رقم السیدہ چلا کہیں نہ کوئی غم نہ دیکھو اتھے ایک وین سناواں منبر اپنے بزرگ دے حوالے کرا آواز دی میت ہی میری ماں دا میں وعدہ پی کرنی ہاں میں ماں دے میت تے کھڑ کے زینب کھڑیا دیاں اج تو بعد نہ تینو کنی سمجھ سا نہ اج تو بعد تینو نکرانی سارے سا اج تو بعد تو ہیں زینب دی ماں فضا سر چا کے آدھی اے ہی منگ دعا شالا ہر مقام تے میں ماں والا فرض نبھا لوں آکھنا کیا چاہنی ہے آواز آدھی اماں دروازے چ بیٹھے ہی میرا امیر بابا میں بابے نال بولا مینوں آندی ہے شرم لگی ونج میری ماں میرے بابے نو آکھ تیری آلیا دہی پی آدھی او میرا امیر بابا رات ڈھلن والی ہے میری ماں نو دفن نہیں کرنا صدقے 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 رات ڈھلن والی ہے میری ماں نو دفن نہیں کرنا نالے میرے بابا جان دی خدمت اچ عرض کر میرے بابا جان نو آکھ تواری آلیا دھی پیا دھی بابا تواری کیڑی مجبوری ہے آدھ رات ہو گئی ہے نہ دروازہ چھوڑیں دیو نہ دھیوں دے گولان دیو میں جتھے ہی پڑھا ہے جملہ کسے مجمع تو برداشت نہیں ہویا یارہ قدم ٹوری فضا پتہ نہیں فضا دے دل جو خیال ہے واپس ولی زمہا الہ صدرہا وقبلت علی جبینہا 5 سال دی زینب نو سینے نال لایا اس متھا چومے آواز دی علی دی علمن دی دروازے چ بیٹھے نبیاں دا مشکل کشا اگر تیرے دوویں پیغام سن کے تیرا بابا اپنی جگہ تو نہ اٹھے پھر میں کیا کراں سر چاہوں بی بی زینب دی آواز دی گھر میرا بابا نہ اٹھے میرے بابے نو آخری پیغام دے میں انہوں آکھے تیری آلیہ دھی پیا دی او میرا امام بابا تو ہیں زہرا دے میت دا وارث اپنی زوجہ نو دفن کر نہ کر تیری مرضی پر تیری دھی زینب پیا دی رو رو کے میرا شبیر تھک گیا حسین ماں دے میت تے روے میں زینب نو چنگا نہیں لگدا جڑے بندے ماتم دے نیت تے آئے بیٹھے ہو جڑی بہن بھرا دے میت بھرا نو ماں دے میت تے رو دیا نہیں ساندی پتہ نہیں نیزے دی چن تے کی ہے پتہ جناب فضا اوکھا کھڑا ہوندا صحیح پڑھن نہیں پیا ہوندا اتھے ہی تانوں ایک وین سناواں مختصر پڑھ سا ممبر اپنے بزرگ دے حوالے کراں جناب فضا علی حسین دے دوویں پیغام لے کے روندی ہوئی ٹر پئی علی دی کن پچھے آ کے آ دی یا علی رات ڈھلن والی
तेरी आलिया दी बया दिए मेरी मां नु दफन करवा रो रो के मेरा हुसैन थक पे नाले तुहाडी आलिया दी पे फरमे दिन बाबा जान तुहाडी केड़ी मजबूरी है आध रात हो गई है न दरवाजा छोड़े दे ओ न धिया दे कोल आंदे अली दी आवाजा दी फिजा तू ता जानदी है मैयत नु चावन वास्ते कम से कम चार बंदा दी लोड़ होंदी है मरहबा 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 सोना पे सुन दे जितना तुसा रो लिया बस इस तू थोड़ा ज्यादा मिंबर अपने बजुर्गों के हवाले चक्कर आवाज आंदी फिजा तू ता जान दी है मैयत नु चावन वास्ते कम से कम चार बंदा दी लोड़ होंदी है मैं देता बैठा कोई आवे आ मैनू सहारा द मैयत चवाया जवानी माने फिजा रोंदी होई वापस वाल आईए अदा लाजा नहीं होया जनाबे सलमान ने आके अली ते सलाम कीता जहरा दे मैया ते अली इतने मगमूम आए जदा सलमान ते दीद पईए अली मेरुने जिवें चार साल दे बच्चे वैण करे दे न हकल मार के आदन सलमान तै भी अली नो गरीब समझे सदके हवा सदके हवा डडा अली फरमाए सलमान तै भी अली नो गरीब समझे किन डर गया वे जहरा द मैयत जवावण वाला कोई नहीं जेड़ा बंदा रोवण दी नियत ते बैठा है मेरा वादा है जुमला समझ आया बेसाख्ता हज बहर निकलनी है डडा अली फरमाए तै भी अली नो गरीब समझे सलमान दी आवाज आंदी है या अली नाराज ना होवो मैं जहरा दे जनाजे वास्ते बंदे इकट्ठे करे दरे मदीने दे लोग तैनो गरीब समझ दे अज रकम अल्लाह जितने सैयद बैठे हो सर चाओ तुहाडे हिस्से दा मसाइब दा जुमला पढ़न लगा जना जनाबे सलमान फरमाया या अली नाराज ना हो मैं जनाजे वास्ते बंदे इकट्ठे करे दरियां अली फरमाए उन्हां दे नाम सुनाया मैं जहरा ते मैया ते उन्हां बंदा वास्ते दुआ करना चाहुंदा जनाबे सलमान दी आवाज आंदी है या अली मुबारक होवी जहरा ते जनाजे नाल हुज़ैफा यमान आया है इब्ने मसूद आया है इब्ने अबास आया है उरवा गफारी आया है इब्ने खुबैब आया है ते अबू ज़र गफारी आया है जड़ा अबू ज़र गफारी दा नाम आया अली दे फिर वैन बुलंद हो गए न आवाज आंदी है सलमान ओए बाकी सहाबी है ना अबू ज़र नु मेरी ज़ैनब चाचा सड़े दिए मेरिया धिया दा चाचा वो केन टुर गया है शाबाश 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 और रोवे जी बिस्मिल्लाह करा और रोवे जड़ा समझदा है मेरा नुकसान होया है वो बेशक ना रोवे जड़ा समझदा है मेरा नुकसान नहीं होया जड़ा अली सवाल कीता है ज़ैनब अबू ज़र नु चाचा सड़ेंदी है मेरिया धियां दा चाचा किन टुर गई है सलमान दी चिट्टी दाढ़ी हंजुआ नाल पुछ गई आवाज आंदी है या अली नाराज ना होवो मैं ते अबू ज़र कट्ठे पए आंदे आ सेज ना गली दी नुक्कर ते पहुंचे होए अबू ज़र दे कदम रुक गए मैनू आ थई सलमान हुण तू जान तेरा मौला जाने मैं आख्या अबू ज़रा अली दा घर था दूर है तेरे कदम क्यों रुक गए न मैनू आते गौर नाल सुन ज़ैनब वैण पई करे दिए मेरे जिगर च ताकत नहीं है मैं ज़ैनब दे वैण दिल मन मनी था दिल मन मनी था सुभान अल्लाह मरहबा रोंदा ही होए जड़ा समझी मेरा नुकसान होया ओ कदा नहीं रोंदा जड़ा समझी मेरा नुकसान नहीं होया अधी रात दा टाइम आ जड़ा अली ते सलमान जहरा दे घर च दाखिल होए न जहरा ते मैयत दा इक पावा अली चाए दूजा पावा सलमान चाए त्रीजा पावा फिजा चावन लगी है हुसैन माओ दे मैयत ते छन पए आवाज आ दे पापा जान इक लहजा रुकवन मैं मां नाल गल करनी है अली फरमाए दिन केड़ी गल करनी है हुसैन रो रो के पे फरमाए दे आए अम्मा नु आखना है आप ता टुरी वैनी है मैनू ही नसी वने आओ की वे अकबर चावणा है ओ मैं करो बालो वेच मैनू अमड़ी खोद समझाई वाज ओ की वे कासिम गोलना है अधीरा दा टाइम आ हसनैन फिजा सलमान अली जहरा दा मैयत चाए मैयत चावन तो बाद अली मदीने दे बाजार च टुर पैन हाली यार कदम आए
जितने माधवी जवान बैठे वाली दे फिर वैन बुलंद हो गए आवाज आंदी है हसना ए मैये दे नाल बच्ची कौन पैया दी है आवाज आंदी है बाबा सुजान तेरी धी ज़ैनब पैया दी है आवाज आंदी है मेरी धी नू आख इस मां दे जनाजे नाल नहीं आवना हसना दे ज़ैनब बाबा याद है ते नाल नहीं आवना पांच साल दी ज़ैनब मिट्टी ते बह रही है आवाज आंदी है बाबे नू आख मैं कल्हिया घर नहीं बहना आवाज आंदी है तेरी केड़ी मजबूरी है बीबी ज़ैनब रो रो के पया दे हां डरी ओई मां दे आ तू शोमणा दी किवें खाली घर विच बावा इहो मंग दुआ आखरी जुमला जड़े रह गए हो तुहाडी इबादत दी खातिर अधी रात दे टाइम अली जहरा दी कबर अपने हाथ नाल बनाइए हाली जहरा दफन नहीं होई अली दे मुंह च वैन बुलंद होए हसना तू ता नजर आए मेरा हुसैन किनगी है हुसैन आदे बाबा मैं कान पीछे बह के रोंदा बैठा आवाज आंदी है मेरी कान छोड़ जरा मां दी कबर ते आया हुसैन मां दी कबर ते आया बाबा हुक्म फरमाओ अली फरमाए दिन तेनु एक गल समझावना चाहना हुसैन आदे बाबा केड़ी गल है अली रो रो के मैं फरमाए दिया इंज कबर बनावे ओ असोगर दी जिवे मैं अज कबार बनाई है इंज मैयत चावे